جنہ یقین ہوئے نا باقایا کہتے میں تو کئی گل نہ آکسا میں آپ پڑھ سا دوسرا مصرے مفتی صاحب نے حکم دی تعمیل کرنے آنکھو سبحان اللہ ہاں میرا ویر میں ہر جاتے فردا بداؤں میرے آقا سیندے یار پیارے سے جگ تو نہیں آرے جس دن میرے آقا سیندے یار پیارے سے جگ تو نہیں آرے جس دن میرے آقا سیندے یار پیارے سے جگ تو نہیں آرے جس دن تاہی حق چار لگ دے بنارے سے جگ تو نہیں آرے جس دن تاہی حق چار لگ دے بنارے جگ تو نہیں آرے جس دن میرے آقا سیندے یار پیارے جگ تو نہیں آرے ایک لاکھ کبھی ہزار کموں پہ صحابہ کرام سارے سارے اکھیاں دے تارے ہاں میرا ویر جیرا کرے گا انکار وہ ہر دم راسی مردار آنکھو سبحان اللہ ایمان سے پیار رکھ رہے گا لیکن نامی لیٹ چارن میں جناب علی جناب دے گوش گزار کرنا چاہنا وہ بکر صدیق عمر سعید عثمان علی حیدر سعید وہ بکر صدیق عمر سعید عثمان علی حیدر سعید عثمان علی حیدر سعید جنا کا دو ہے تن منوارے انشاءاللہ نظر نہ لگنے اچھا مفتی صاحب ہونا اے انہوں سے پڑھنا چاہنا استاد انشاءاللہ اللہ دے پیارے محبوب نے فرمایا اصحابی کن نجوم فبی اجہم ابتدائیتم اہتدائیتم ہاں جناب علی فوری تا اپنی بولی سرے کدے وچ مصرا پیا پردہ ترجمہ پیا کرنا فرمایا خود آمنہ دلالے صحابہ نو بیڑے دی مثالے فرمایا خود آمنہ دلالے صحابہ نو بیڑے دی مثالے صحابہ نو بیڑے دی مثالے تنار بھی صحابہ ہیں تارے اللہ واسطے جے کر ٹائم ہو گیا میں کے قصیدے کو اگلے سال تک تے کو یاد نہ رہے تو مت لکھو نہ ہو گیا اچھا میرا ویر توجہ فرما حق سارے بھی صحابہ بال یقین اور سن دے چار جنشین حق سارے بھی صحابہ بال یقین پر سن دے چار جنشین پر سن دے چار جنشین سگو اجلی ہے اعتبارے استاد صاحب ساری تائید تک رہے جا اللہ سلامت رکھے ساکو آج بھی ہے اعتبارے جگ تو نہیں آرے جس دن ساکو آج بھی ہے اعتبارے سے جگ تو نہیں آرے جس دن تاہی حق چار لگ دے بنارے جگ تو نہیں آرے جس دن میرے آقا سیدے یار پیارے سے جگ تو نہیں آرے جنابی عمر صاحب دی شان دی چار مصرے لیکن میں پڑھتا تا 15 منٹ لگ وے سن اون دی نثر ہر مصرے تو بات کرنی پوسی لیکن میں جناب علی دا خلاصہ لبو لباب دتی ونجا اچھا جامی صاحب ہی دوڑا بھائی والا والا اشارے کرندا بیٹھے کہ جناب علی ہی دوڑے دے وچ ترے عاشقاں دی گل تھی ویسی ای عشق تیرا تو کیا جاڑے چچری باغتے اتھاں کئی سر بازی دہا لگ دینے دھڑ خاکو تے سر ساگتے ایویں تو بھی عشق بھی بھاگتے ہیں صدیق دا عشق پیار دیکھو سائیں جھولی دے گلت ناگتے ہیں دیکھو صحابہ کرام کو کتنے ٹھردے نک شاعر سید بکھر دے علاقے دا ڈوڑا لکھا ہے لکھن والا سید ہے پڑھن والا چشتی تے سنن والے مومن دیکھو کیویں سن دین تے اپنے نال آسے پاسے دید بھوائے دیکھو جناب علی غلام کتنے بیٹھے صحابہ کرام دے میرے پاک نبی بت پر ہک ہک
دی دال چ کالا ہو گئے جے تے زندگی اچھ دی فرید رسول صاحب دے مرید جے تے زندگی اچھ دی فرید رسول صاحب دے مرید رسول صاحب دے مرید اس پیڑ بن پہرے دارے اللہ سلامت رکھے استادوں نے فرمایا شکر پوری تھی گئے آنکھو سبحان اللہ تو سارے حقی دعائی فرمائے سنچا کرے سنچا سارے مسلمان واسطے دے خصوص بالخصوص سارے واسطے اللہ پاک قبول